معزز ناظرین، السلام علیکم۔ میں اج خصوصی عبدالحکیم، تحصیل کبیروالا، ضلع خانیوال توں تشریف لے آیا ہاں۔ میرے دوست ملک حنیف بالا صاحب دا یوٹیوب چینل ہے WH پروڈکشن، یعنی کہ وقار حیدر پروڈکشن۔ میں بہت مشکور ہاں کہ مینوں انہاں پیار نال دعوت دتی اور بلایا ہے تے میرا اج دل ہے کہ میں ناظرین نوں کچھ نہ کچھ سناواں۔ دوہڑا کہ احسان چا کر میتھے رب اکبر، میرے سارے درد ونجا چا۔ احسان چا کر میتھے رب اکبر، میرے سارے درد ونجا چا، من واسطہ سوہنے عربی دا، میرے سکھ تے چین ولا چا۔ تے تیری رحمت وچ کوئی تھوڑ نہیں، مسکین دی آس پجا چا، مدت دے اجڑے ساجد نوں ہک وار تاں سجن ملا چا۔ کہ رکھے رب سائیں آپ امان دے وچ، میرا یار حوالے تیرے۔ میرا یار حوالے تیرے، اج فجری کانواں مل لئے ہن ساڈے گھر دے آن بنیرے۔ تے میرے ساہ دا سانجھا میتھوں رس گیا اے، لائی وتدا اے دور او ڈیرے، اوہدی مونجھ اچ ساجد مک ویسن، باقی ساہ مظلوم دے جیہڑے۔ کہ میرے ذہن مطابق جینوں سجن بنائیے، میرے ذہن مطابق جینوں سجن بنائیے، اوہدی جائز ناجائز منیوے، دل دے کے دل دی طلب رکھیوے، اوہ چ جھک نہ قطعاً وکھیوے۔ تے اوہدی اکھ اچوں نکلے ہنجواں نوں نہ بھوئیں تے ڈھان دیویوے، گل مکدی اے ساجد ہک گل تے، بھانڈا نیت دا صاف رکھیوے۔ کہ دل لائی کر منہ زور سجن، دل لایا کر نقصان اے۔ او دل لایا کر نقصان اے، جے میری رت پی کے توں جی سکنا اے، میرا مول نہ کر ارمان۔ تے بے شک ازما لے ساجد نوں، او تیری خاطر حاضر جان اے، ہکا منت چا من میرا کملا چن، بن غیر دا نہ مہمان اے۔ کہ لجاں سہ سہ سجن پلیندے ہن، تساں ہک وی پال نہ سکے۔ او تساں ہک وی پال نہ سکے، تہاڈی خاطر چھوڑ جہان دتا، تساں کر خیال نہ سکے۔ تے اکھیں کئی واری ڈھول سوال کیتا، او تساں سمجھ سوال نہ سکے، تہاڈے شہر اچ ساجد رل مویا، تساں لاش سنبھال نہ سکے۔ کہ ساری زندگی پیتی اے رت دکھیاں دی، او مینوں ہن تاں معاف چا کر۔ او مینوں ہن تاں معاف چا کر، نیتی بیٹھاں نفل رسائیاں دے، اج توں سرکار دے در۔ جے ہوندی خبر توں راہ وچ چھوڑ ویسیں، تیرے نال نہ پیار کریندے۔ او تیرے نال نہ پیار کریندے، تیرے کوڑے قول اقراراں تے نہ چن اعتبار کریندے۔ تے اکھیں ڈو ٹھیکن تیرے سنگ لا کے، اوئے اکھیں ڈو ٹھیکن تیرے سنگ لا کے، نہ ساجد چار کریندے، بچ ویندی رلن توں نازک جندڑی، نہ دل بیمار کریندے۔ کہ کجھ ویکھ تاں سہی ہتھ جوڑیاں نوں، او کجھ ویکھ تاں سہی ہتھ جوڑیاں نوں، انج وطن توں جھوک لدا نہیں، کوئی جرم تاں دس میں بے کس دا، جائیں سنجیاں کر کے جا نہیں۔ تے سٹی پگ بیٹھاں تیرے پیراں تے، او تھڈے مار کے ڈھول ہٹا نہیں، گھرے بہہ کے چن لڑ بول لویندا ہے، ہوندے ساجد سجن جدا نہیں۔ کدی وقت ہووی تاں آ نکلیں سردار رعیت دے پاسے۔ او سردار رعیت دے پاسے، اکھیں نال آ ویکھیں گزران اساڈی، کیویں روندن نین پیاسے۔ تے تیری آمد تے متاں ول آون بیمار توں رٹھے ہوئے ہاسے، ساڈا جرم اے ساجد آپوں ڈاڈھیاں نوں، اساں دل جو دے بیٹھے ہاسے۔ کہ لکھو خیر دا خط کوئی دکھیاں نوں، پردیس پسند سرکاراں۔ او پردیس پسند سرکاراں، تتھ پھٹ کے چوکھیاں لنگھنیاں ہن، میرا محسن اجن بہاراں۔ آ دید کرا میرے درد ونڈا، سد ہسڑ کے روز میں ماراں، پیا ہک ہک جھٹ مینوں موت دسیندا ہے، کیویں ساجد عمر گزاراں۔ کہ تینوں کوئی ناہی پیار او وقت پرستا، تینوں کوئی ناہی پیار او وقت پرستا، بس وقت نبھیندا وتیوں، انج عارضی سنگت دی بیڑیاں نوں بے درد تریندا وتیوں۔ تے ساڈی ویکھ غریبی غیر دے سنگ، او توں تاں جشن منیندا وتیوں، ساری زندگی کملے ساجد نوں بے جرم رویندا وتیوں۔ لگیاں مرضاں تے گھل نہ سگیوم، یاد سجناں دی بھل نہ سگیوم۔ ساویں اکھیں دے وکیا ساجد، بھر میں سانول دا مل نہ سگیوم۔